الحمد لله على نعمه الظاهرة والباطنة قديما وحديثا والصلاة والسلام على نبيه ورسوله محمد وآله وصحبه الذين ساروا في نصرة دينه سيرا حسيسا العلماء ورثة الأنبياء أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم تبارك الذي نزل الفرقان على عبده ليكون للعالمين نذيرا رات دا جاگنا بڑا اوکھا تے نہیں جاگدا کوئی بیکار راتی تسی جاگ دے ہو نا ماشاءاللہ نالے کعوہ پیتا جاگ دی ہونے چاہیے رے رات دا جاگنا بڑا اوکھا تے نہیں جاگدا کوئی بیکار راتی ایک جاگدا چور جو سانے ہوتے تے دوجا جاگدا رب دا طلبگار راتی او بیرو جدوں سارے سو جاندے اکو جاگدائی پروردگار راتی کون آیا جدے آیا بہاراں مسکرا پئیاں کھلنے پھل تے کلیاں ہزاراں مسکرا پئیاں میرے نہ پڑھو نا تسی بھی کون آیا جدے آیا بہاراں مسکرا پئیاں کھلنے پھل تے کلیاں ہزاراں مسکرا پئیاں جنا راواں تو لگ گئی جنا راواں تو لگ گئی سواری پیر مدنی دی او راواں بڑھ گئیاں جنت فضاواں مسکرا پئیاں او راواں پتر تسی ہولی بولو تسی او راواں بڑھ گئیاں جنت فضاواں مسکرا پئیاں بڑی کمزور سی ڈاچی بڑی کمزور سی ڈاچی سواری پیر مدنی دی حلیمہ نے جدوں پھڑیاں مہاراں مسکرا پئیاں محمد مصطفیٰ کہیے
کہ احمد مجتبا کہیے. میرے بھائی معاویہ چاند صاحب اج کتواں روزہ ہے ماشاءاللہ؟ 24. تے آپا 24 روزے کتھے سا؟ مکے وچ ماشاءاللہ. بھائی معاویہ صاحب چاند صاحب تے اسی مکے سا نال شیر پاکستان حاجی عبدالقیوم صاحب تے بہار اللہ تعالیٰ لے جائے گا. اللہ مینوں تے لے چلا ہے, اللہ سانوں بھی تانوں بھی لے جائے. محمد مصطفیٰ کہیے کہ احمد مجتبا کہیے. ارے محبت کا تقاضا ہے کہ محبوب خدا کہیے. محمد مصطفیٰ کہیے کہ احمد مجتبا کہیے. ارے محبت کا تقاضا ہے کہ حبیب خدا کہیے. ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے. اے کرسی نہ جڑی ہے اندے تے تھلے پیر بھی نہ جڑے پورے ہیں نیچے نہیں آندے. کرسی کو بدل لیتی جائے تو کیا بات ہے. اندے تے بیٹھا ٹھیک ہے بے شک کہ پاویں نرم ہے لیکن اے اوکھی لگن رہی ہے. تے ذرا کرسی بزرگاں نوں دے دیو کیونکہ کرسی جڑی ہے نا کرسی دا سارا مسئلہ ہے. ہاں اے ٹھیک ہے ماشاء لو جی ہے ٹھیک کیونکہ اندر تے پتہ ہی نہیں لگتا بندہ بیٹھا ہے کہ کھلوتا ہے. ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے. درود و سلام امام المجاہدین امام المرسلین سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسطے ہے. محترم جناب رانا سعد صاحب اور دیگر مسجد دی انتظامیہ اور نمازی جتنے بھی مینوں جنہ دا نام آندا ہے انہاں دے تے مینوں آندے نے, چلو میں لے رہا. حافظ ثناءاللہ صاحب و دیگر جتنے بھی ہیں میرے بزرگ زرگر برادری رانا راجپوت, میں دعا کرنا اللہ تعالیٰ میرا اور تساں سارے دا اس مقام تے جمع ہونا اپنی بارگاہ اندر قبول فرمائے. میں ایک حدیث سنانا تے جڑا مرضی موضوع ہوئے لیکن وہ حدیث میں ضرور سنانا. آپ فرماندے نے جڑا بندہ میری ایک حدیث سندا ہے نا, فقط ایک حدیث, کوئی 2 نہیں, کوئی 5 نہیں, کوئی 10 نہیں, صرف ایک حدیث. آپ فرماندے نے حدیث سندا ہے, سنن تو بعد 3 کام کردا ہے. پہلے نمبر تے اس نو یاد کردا ہے, پھر عمل کردا ہے, پھر کسی مسلمان پائی نو حدیث سناندا ہے. اللہ دے پیغمبر نے فرمایا نظر اللہ, اللہ پاک میرے ایسے امتی دے چہرے نو ترو تازہ رکھے. سبحان اللہ. دیکھو نا رمضان گزر رہا ہے, رمضان پتہ نہیں ہوندا رمضان آئے اسی موجود ہوئیے یا نہ ہوئیے, یہ تے اللہ دی مرضی ہے نا. یہ آج اسی دن جڑے گزر رہے نے اس نو غنیمت جان گئے اور اپنا تزکیہ کیجئے. سانو اپنی آخرت دا خیال کرنا ہوئے گا, نہیں تے ایک وقت آن گالا قریب ہے جدو موت دا فرشتہ آ جانا پھر اس نے مینوں تو انو دنیا تے مولت نہیں دینی. اس واسطے دعا کیجئے اللہ ساڑی زندگی بھی بہتر کرے, اللہ قبر بھی بہتر کرے, اللہ عشر بھی بہتر کر دے. آمین ثم آمین. اور دعا کیجئے اللہ سانو عامل قرآن بھی بنائے, اللہ عامل حدیث بھی بنائے. اور میں تواڈے سامنے چند اعمال دا, ویسے نا اعمال نیکیاں ساریاں جنت دے اندر لے کے جان والے اعمال نے, جڑے نیک اعمال نے اللہ وال بلان والے نے, لیکن بعض ایسے عمل نے جڑے گرنٹڈ جنت دے اندر پہنچان والے نے. انہاں عملاں دے ذریعے اللہ جنت دا ڈائریکٹ داخلہ عطا کردا ہے. دعا کیجئے اللہ او اعمال کرم دی توفیق عطا فرمائے. میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد نبی پاک دا نام آوے نا تے درود اچھی پڑھنا میں جناب محمد صلی اللہ علیہ وسلم.
میرے پیغمبر دے سینے تے قرآن آیا ہے. پتر آواز مٹھی رکھے دی، آواز مٹھی رکھ. کتھے گیا ہی؟ فرمایا تبارک الذی نزل الفرقان. فرمایا لوگو میں فرقان نو نازل کیتا ہے. تے سونیو فرقان اللہ نے کنوں کیا ہے؟ اللہ فرماندے نے تبارک الذی نزل الفرقان. اصل دے اندر فرقان اللہ پاک نے قرآن نو کیا ہے. سبحان اللہ. فرقان دا کی معنی ہے؟ حق تے باطل دے درمیان فرق کرنے والی کتاب. فرمایا تبارک الذی نزل الفرقان. شرک تے سنت دے درمیان میں رب نے فرق کرنے والی کتاب نو نازل کیتا ہے. تبارک الذی نزل الفرقان. سنت تے توحید دے درمیان تے بدعت دے درمیان اللہ پاک نے فرمایا میں فرق کرنے والی کتاب نو نازل کیتا ہے. تبارک الذی نزل الفرقان. اللہ فرماندے نے لوگوں میں سچ تے جھوٹ دے درمیان فرق کرنے والی کتاب نو نازل کیتا ہے. تے اچھا اللہ سنیا نازل کی دے تے کیتا ہی. فرمایا دیکھی لوگوں میں اپنے بندے دے سینے تے نازل کیتا ہے. شخصیت کیڑی تے نازل ہویا ہے؟ شمس الضحیٰ تے قرآن آیا، بدر الدجا تے قرآن آیا. اور لوگوں واللیل دیاں زلفاں والے نبی تے اللہ نے قرآن نازل کیتا ہے. جنہ دی فجر بھی بے مثال ہے، جنہ دی زور بے مثال، جنہ دی عصر بھی بے مثال، جنہ دی مغرب بھی بے مثال ہے، جنہ دی عشاء بھی آلہ، جنہ دے ابو بکر آلہ، عمر آلہ، عثمان بھی آلہ، علی بھی آلہ، سعد بھی آلہ، سعید بھی آلہ، بدر والے بھی آلہ، احد والے بھی آلہ، خندق والے بھی آلہ. اور جنہ دا نوری مکڑا بیکھنو جنت دیاں حوراں بھی ترس دیاں رہندیاں نے. اس پیغمبر تے قرآن آیا جنہ دے بارے اللہ فرماندے نے فرمایا وما ارسلناک سبحان اللہ الا رحمت للعالمین. حضرات ساڑھے مرشد کامل نے جنہ دا نام محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم آج ایتھوں دی ایک کتیا عورت نے نبوت دا دعویٰ کیتا ہے. اے توڑے فیصلہ باب دی ترتی اتے لانت تے لکھ لانت تے در فٹے موے سورت دا جن نے میرے اور سونیا میرے پیغمبر آخر الزمان بن کے آئے، بدر الدجا بن کے آئے، شیمہ دے پیر بن کے آئے اور خاتم نبوت دا تاج سجا جائے. میرے پیغمبر تو بعد بولو نبی کو آ سکدا وہ بندہ نہیں آ سکدا، بی بی بن سکدی ہے. میرے پیغمبر ختم نبوت دا تاج سجا کے آئے نے جڑا اج پاہم بی بی ہوئے، بندہ ہوئے، جوان ہوئے، جڑا نبوت دا دعویٰ کرے گا میرے نبی تو بعد پکا لعنتی گے. ہاں ہاں میرے اور تساں دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر اور لوگوں قرآن بھی آخری کتاب ہے تے میرے پیغمبر دی ذات بھی آخری شخصیت نبی ہے. ہن نوام نبی جگتے آ کوئی نہیں سکدا محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا. سبحان اللہ. میرے پیغمبر تے قرآن آیا فرمایا تبارک الذی نزل الفرقان. اللہ فرماتے ہیں میں فرقان نو نازل کیتا ہے، حق باطل دے درمیان فرق کرنے والی کتاب. اللہ اب دیکھی اپنے بندے محمد دے سینے تے نازل کیتا ہے. کیوں نازل کیتا ہے؟ فرمایا لیکون للعالمین نذیرا. تاکہ لیکون من للعالمین نذیرا. میرے پیغمبر
قرآن دے ذریعے میرے عذابات تو ڈراون میرے پیغمبر ڈران واسطے آئے نے، عذاب قبر تو ڈران واسطے آئے نے، میرے نبی عذاب جہنم تو ڈران واسطے آئے نے۔ سونےوں ویسے تے بڑے اعمال نے جنہ دے ذریعے بندہ جنت اندر جائے گا، لیکن ایک پہلا عمل میں بیان کرا جن عمل دے کرم دے نال اللہ بندے نو جنت دا ڈائریکٹ داخلہ دیندا ہے۔ میرے پیغمبر فرمان جڑا بندہ 5 نمازاں پڑھدا ہے، 5 اب دیکھو روزے لنگن گے نا پتہ لگے گا نا، پتہ لگ جائے گا کئی مہینے دے نمازی نے، رمضان گیا نا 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 مہینے دے نمازی، مہینے دے پتہ لگے گا مومن کون ہوندا ہے۔ مومن ایک مہینے دا نمازی ہوندا ہے کہ 12 مہینے دا ہوندا ہے؟ مومن 12 مہینے دا ہوندا ہے کہ ایک ماہ دا ہوندا ہے؟ بولو سارے سونے دعا کرو اللہ پاک عمل کرن دی توفیق صدا بہار نصیب فرمائے۔ تے اسی تے دعا کرنے یا اللہ سانو زندگی دی آخری نماز بھی جماعت نال پڑھنی نصیب فرما۔ ایک روز مومنوں تمہیں مرنا ضرور ہے۔ میں نو ویسے چاجو چوجو تے نہیں ہوندا پڑھن دا، ناتا نظمہ بہرحال میں کو کوشش کرنا ماں۔ ایک روز مومنوں تمہیں مرنا ضرور ہے، او پڑھتے رہو نماز تو چہرے پہ نور ہے، او جوانا رنگ چٹا کرن والیاں تو کریمہ لاندا پھرنا ہے۔ 5-10 کریمہ متنجن بنا کے تے منہ تے مڑ لے۔ اللہ دی قسم ہے دنیا دی کسے کریم اندر او حسن نہیں جڑا اللہ نے وضو دے پانی اندر حسن رکھے آئے۔ تے اللہ پاک نے نماز جڑا تحفہ ہے، اللہ جاندہ جڑا بندہ نماز پڑھ دے، اللہ پاک اس دی بندے دی زندگی دی ترتیب ہی سدھی کر دیندہ ہے۔ میں کل ہی خطبہ جمعہ دے اندر حدیث بیان کیتی ہے، میرے نبی فرماندے نے جڑا بندہ 5 ٹائم دا نمازی ہے، اللہ پاک فرماندے نے نمازاں پڑھدا جا، اوے تم میری عبادت اندر مشغول رہ، میں تیرے دل نو غنا دے نال بھر دواں گا، تو نماز پڑھدا رہ میں تیرا فقر ہی ختم کر دواں گا۔ حدیث قدسی ہے، میرے پیغمبر فرماندے نے جڑا بندہ اللہ دی عبادت اندر مصروف رہندا ہے، اللہ فرماندے نے میرے بندے میں تیرے دل نو غنی کر دیاں گا، تو میری عبادت اندر مصروف رہ میں جناب تیرا فقر ختم کر دیاں گا، تو میری عبادت اندر مصروف رہ تیریاں میں غریبیاں ہی ختم کر دواں گا۔ ایتھے دکان پہ کھول دے ادھر کیے نماز ہوندی پئی تے کاروبار اندر مصروف ہے، نماز ہوندی پئی تے دکانداری اندر مصروف ہے، دکان بند نہیں کردا، کیوں نہیں کردا؟ اگے گھاٹا پہ جائے گا۔ کاروبار بند نہیں کردا، کیوں نہیں کردا؟ گھاٹا پہ جائے گا۔ گاہک کھڑے نے انہاں نو موڑدا نہیں، اذان نماز دا نہیں کہندا، اگے گھاٹا پہ جائے گا۔ او اللہ دیا بندیا میرے نبی نے تے کہ آئی نماز بکاڑا آ کے دکان بند کر کے پڑھ، اللہ دے پیغمبر فرماندے نے رب کہندا ہی میں تیری غریبی مکا دواں گا، میں تیریاں پریشانیاں مکا دواں گا۔ اور قرآن کہندا فرمایا قد افلح المؤمنون، سبحان اللہ، قد افلح المؤمنون الذین هم فی صلاتهم خاشعون۔ فرمایا لوگوں مومن کامیاب ہو گئے، مومن کامیاب ہو گئے۔ مومن ہوندا کون ہے؟ ایتھے صحابہ نو گالیاں کڈن والا بھی مومن، معاشہ صدیقہ تے پھونکن والا بھی مومن، او مومن ہوندا کون ہے؟ اللہ پاک فرماندے نے فرمایا الذین ایت پڑھو ہاں میرے نال آن دیجئے، الذین هم فی صلاتهم خاشعون۔ فرمایا مومن ہوندا ہی ہوے جڑا نمازاں پڑھ کے تے اللہ دا خوف بھی پیدا کردا ہے، نماز اندر تے رب دا ڈر بھی پیدا کردا ہے۔ تے سونےو صلو کما رأیتمونی اصلی، تے نماز بھی انج پڑھنی ہے جویں میرے محمد نے پڑھی ہے صلی اللہ علیہ وسلم۔
تے یقین جانو کئی 100 دی سپیڈ تے رکھ کے نماز پڑھتے ہیں، 100 دی سپیڈ تے۔ میں پچھلے سال گیا ملتان بیان کرن تے میں ایمانداری دی گل ہے، میں تانوں واقعہ نصیحت واسطے سنان لگا تے میں اسٹیشن تے اتریا تے چھوٹیاں مسجداں بنیاں ہوندیاں نا اسٹیشناں تے یقین جانو میں اتھے زور دی نماز پڑھن لگا عصر دی تے میرے نال ایک بابا جی نماز پہ پڑھدے پے سن تے یقین جانو خلے میں فاتحہ پڑھیے تے بابے ہوراں نے 4 رکعتاں پڑھ لیاں نے، میں فاتحہ پڑھیے تے بابے ہوراں بڑی سپیڈ ہے۔ پھر کہندے نے سانو زندگی چ سکون نہیں، آندے نا سانو زندگی چ سکون نہیں۔ آؤ تہاڈا بھائی سمیع اللہ ساجد سکون دا نسخہ دس کے جا رہے ہیں۔ جو زندگی سکون چاہتے ہو سکون نال نمازاں پڑھنیاں شروع کر دیو، اللہ زندگی جو سکون پیدا کر دے گا۔ تے ایسے جڑے بندے اینج دی نماز پڑھ دے نا اونا دی رب نے منجی پھر اینج ٹھوکی ہے، فرمایا ویل للمصلین فویل للمصلین، فرمایا ویل نمازیاں واسطے۔ تسی کہو کہ مولوی جی ویل کینوں کہندے نے؟ ویل جہنم نو کہندے نے، ویل اللہ دے عذاب نو کہندے نے، ویل اللہ پاک دے عذاب دا نام ہے، ویل جہنم دی وادی دا نام ہے۔ فرمایا ویل نمازیاں واسطے۔ تسی کہو کہ مولوی جی بڑی عجیب گل ہے، نمازیاں واسطے تے جنت ہونی چاہیے تے تھے تے ویل رب پیغام دے رہے ہیں۔ اللہ فرماندے نے اصل دے اندر ویل کنہ واسطے وے؟ فرمایا الذین ہم عن صلاتہم ساہون، جڑے نمازاں پڑھ دے نے تے نمازاں ضائع کر کے پڑھ دے نے۔ فرماندے نے میرے نبی نے فرمایا ایک عام بندہ چور ہوندا ہے تے ایک نماز دا چور ہے۔ نماز دا تے جڑا نماز دا چور ہے وہ بڑا گندا چور ہے، جڑا نماز دا چور ہے بڑا۔ تے صحابہ نے کہا اللہ دے نبی نماز دی چوری، فرمایا نماز دی چوری ساڈے بندے کردے نے۔ تے میرے پیغمبر نے فرمایا، آپ فرماندے نے کہ نماز دا چور ہے وہ کیویں دا چور ہے؟ رکوع نہیں صحیح کردا، وہ سجدے ٹھیک نہیں کردا، اے نماز دا چور ہے۔ دعا کرو اللہ نماز تے نماز آئی کتھوں ہے؟ عرشاں تو۔ میرے پیغمبر دے والا آئیے، میرے پیغمبر معراج تے گئے نے، معراج دے موقع تے اللہ نے نماز تحفے دے اندر دیتی ہے۔ سبحان الذی اسری بعبدی، فرمایا پاک او ذات جن نے سیر کرائی اپنے بندے نے۔ تے مولوی پڑھ دے ساڈے بھی بھابی مولوی پڑھ دے بالا گالو لا بے کمالی، پڑھ دے نے کہ کوئی نہ کہ نبی پاک اپنے کمال نال معراج تے گئے نے تے ایسی تے گل ہی کوئی نہیں۔ میرے پیغمبر اپنے کمال نال نہیں گئے، میرے پیغمبر اللہ دی رحمت دے نال گئے نے۔ فرمایا پاک او ذات جن نے سیر کرائی اپنے بندے نو۔ میرے پیغمبر چھٹے اسمان تے آئے، واپسی ملاقاتاں جناب پیغمبر موسیٰ دے نال ہو گئیاں۔ تو جو ادھر میرے وال تے موسیٰ علیہ السلام عرض کر دینے حبیب اللہ سو رب وال گئے ہو تے اللہ پاک نے تحفہ کی دیتا ہے۔ تے میرے پیغمبر فرماندے نے موسیٰ جی رب نے 50 نمازاں دتیاں نے۔ توبہ توبہ 50 جی 50۔ تے جناب موسیٰ علیہ السلام عرض کر دینے سونیا میں تواڈے تو پہلا اللہ دی زمین دا تجربہ کار نبی گزر چکے ہاں، میری امت تے 2 آئیاں سن تے انہاں نے 2 بھی نہیں پڑھیاں، تواڈی امت 50 نہیں جے پڑھن لگی۔ انج کرو کام کرا کے آؤ، رب کے ریکویسٹ کیجئے۔ میرے پیغمبر گئے نے، اللہ جان دے نہ تے کوئی باپ بھی اپنے اکلوتے پتر نال پیار نہیں کر سکدا جنہ پیار نبی نے اپنی امت دے نال کیتا ہے۔ میرے نبی امت دا غم تے دکھ لے کے رب دے ول گئے نے۔ اللہ جی کام کیجئے۔ میرے پیغمبر گئے نے، 40 رہ گئیاں، 10 کم ہو گئیاں۔ موسیٰ علیہ السلام عرض کر دینے سونیا کی بنیا؟ آخے 40 رہ گئیاں، 10 کم ہو گئیاں۔ سونیا تواڈی امت نے 40 بھی نہیں پڑھنیاں، اور کام کرا کے آ جائیے۔ میرے پیغمبر گئے کسے چکر اندر 5 کٹھیاں، کسے چکر اندر 10 کٹھیاں کردیاں فیصل آبادیو حاجی آبادیو عمر مسجد اندر آن والیو یکتا مارکیٹ والیو کردیاں 35 رہ گئیاں، 25 رہ گئیاں، 15 رہ گئیاں۔ اینڈ تے اچھی سارے بول کے دسو کنیاں رہ گئیاں؟ تے جدو 5 نمازاں رہ گئیاں تے جناب موسیٰ علیہ السلام عرض کر دینے سونیا کی بنیا جے؟ سونیا کی بنیا جے؟ فرمایا موسیٰ جی ہون تے 5 رہ گئیاں نے۔ تے جناب موسیٰ علیہ السلام عرض کر دینے سونیا محبوبہ تواڈی امت نے 5 بھی پڑھنیاں،
بولو 5 بھی پڑھنیاں سارے بولو نا 5 بھی پڑھنیاں ساڑی ساتھ گل ویسے سچی ہے بھی 5 بھی ساڑے مسلمان کو نہیں پڑھ دے تے ایک اور چکر لاو تھوڑی امت نے 5 بھی نہیں پڑھنیاں تے جناب موسیٰ علیہ السلام نو میرے پیغمبر فرماندے نے موسیٰ جی ہون تے مینوں شرم آندی ہے ہون تے مینوں شرم آندی ہے جنہیں 5 بھی نہیں پڑھنیاں میرا قادہ امتی ہے میرے محبوب علیہ السلام تے میں دے پال پر واقعاتاً کے آئے ہوئی حدیث میں اتھے بیان کی تھی ایک 70 سال دے سفید داڑھی والے بزرگ اٹھ پہ کہندے نے مولوی سمیع اللہ ساجد ویسے نبی پاک نے موسیٰ علیہ السلام دی گل مان لینی چاہیے دی سی اپنا 5 تو بھی جان چھوٹ جاندی اپنا 5 بھی نہ پڑھنیاں پیندیاں ہیں تے میرے پیغمبر واپس آئے تے اللہ پاک نے اعلان کرتا ہے یا خمسن وقی یا خمسون سبحان اللہ یا خمسن وقی یا خمسون میرے سونے تو 5 نہیں لے کے جا رہا تو 50 ہی لے کے جا رہا ہے اے میرے سونے محبوب تواڈی امت نمازاں 5 پڑھے گی میں ثواب 50 دا دیندا رہاں گا سبحان اللہ تبارک الذی نزل الفرقان پڑھیے خاں تبارک الذی نزل الفرقان فرمایا لِيَكُونَ لِلْعَالَمِينَ نَذِيرًا فرمایا لوگوں میں اپنے پیغمبر دے سینے دے قرآن نازل کیتا ہے تے میرا دل کردہ ہے تو انہوں نبی پاک دی میں نا شریف نہ سنا دیا لوگوں سارے نبیاں تو میرا مدنی ہے لازانی پڑھو لوگوں سارے نبیاں تو میرا مدنی ہے لازانی سارے پڑھئے لوگوں سارے نبیاں تو میرا مدنی ہے لازاں تو انہوں اللہ دی قسم جے سارے پڑھو لوگوں سارے نبیاں تو میرا مدنی ہے لازانی ہر ہر جا تیرا چرچا ہر جا تیرا چرچا تیری دنیا ہے دیوان او صورت سیرت نرالیے صورت سیرت نرالیے موڈے تے کملی کالیے صورت سیرت نرالیے موڈے تے کملی کالیے اوٹھاں تے سج دلالیے اے صورت ہی نرالیے جیڑے کہندے سی مرانگے نال تیرے تیوں نائی جتیاں بازیاں ہاریاں نے او جڑے ترس دے سن دید نو دن راتی اونا ہی جتیاں بازیاں واریاں نے تے جدوں خزانے آکے باغ وچ او وال کھولے تے پنچھی اڈ گئے مار اڈاریاں نے او محمد بوٹیا جھوٹائیے جگ سارا تے کملی والے دیاں اچیاں یاریاں نے محمد بوٹیا جھوٹائیے جگ سارا تے کملی والے دیاں اچیاں یاریاں نے
اور دنیا دی محبت نہیں جے کام آندی، کام پیار آنا جے تے اللہ رسول دا کام آنا جے. ایتھے زما کے ویکھ لو بربادی لتھ جاندی دے. توجہ میرے وال، میرے سونےو کام قرآن نے آنا ہے، کام محمد دے فرمان نے آنا ہے صلی اللہ علیہ وسلم. دوسرا جنت دے اندر لے جان والا پترو، میرے پتر یار تسی میرا بیٹا انج نہ کرو، میرے پیغمبر نے فرمایا جنت دے اندر لے جان والا دوسرا عمل قرآن ترتیب دے نال پڑھو. اور رب دا واسطہ جے مومنو، رب دا واسطہ جے میری سنن والی ماؤں بہنوں، قرآن ترتیب دے نال پڑھیا کرو. اور جوانو تانوں اللہ دا واسطہ ہے فلماں نہ ویکھیا کرو، رب دا قرآن ترتیب دے نال پڑھیا کرو. میں پچھلے رمضان اندر مدینہ منورہ دے اندر موجود ہاں، میرے نال قاری خلیل الرحمان جوید صاحب حافظہ اللہ کراچی والے اسی کٹھے عمرہ کرن واسطے گئے. قاری صاحب فرماندے نے مولانا جڑا بندہ چاہندا ہے سانو زندگی اندر ترتیب مل جائے، سانو زندگی دے دکھ ختم ہو جان، ساڈی زندگی دی پریشانی ختم ہو جائے، ساڈی زندگی دا ایک ایک دکھ مک جائے، تے او بندہ قرآن ترتیب نال پڑھے. قرآن ترتیب دے نال یعنی قرآن نو ترتیب نال پڑھن دا کی معنی؟ پہلا سپارہ شروع کیجئے، چاہے ایک رکوع ہی پڑھیے لیکن پڑھیے ترتیب دے نال، چاہے دو رکوع ہی پڑھیے ترتیب دے نال. جڑا بندہ قرآن ترتیب نال پڑھدا ہے او دے دکھاں دا حل ہو جاندا جے. جڑا بندہ قرآن ترتیب نال پڑھدا ہے او دیاں پریشانیاں مک جاندیاں نے. جڑا بندہ قرآن ترتیب نال پڑھدا ہے او دیاں دکھاں دیاں زمائشاں دیاں کہانیاں رب مکا دیندا ہے. نہیں یقین تے دیکھ لیجئے ہنے قاری صاحب نے قرآن ترتیب نال پڑھ کے تانوں سنایا ہے. نماز تراویح دے اندر میرے سونےو مساجد اندر قرآن ترتیب نال پڑھیا جا رہا. رمضان دے مہینے اندر اللہ جاندا ہے گھر دے وچ وی رونقاں، باہر وی رونقاں، شہراں اندر بھی رونقاں، پنڈاں اندر بھی رونقاں، اندر بھی رونق تے باہر بھی رونق. آقا دیاں رونقاں نے رب دے قرآن دی ترتیب دی رونق ہے. اور سونیا رمضان دے اندر جنہ ہزار دا منہ نہیں دیکھیا ہوندا وہ ہزاراں دا منہ دیکھدے نے. ایک آدھی برکت ہے قرآن ترتیب نہ پڑھیا جاندا ہے تے قرآن ترتیب نہ پڑھن دی برکت ہے. کجا بندہ پورے مہینہ قرآن ترتیب نہ پڑھے، سارا سال ہی قرآن ترتیب نہ پڑھے، اللہ دکھ ختم کر دیندا ہے تے بندے دے جناب زندگی دے اندر خوشیاں آ جاندیاں نے. میرے پیغمبر فرماندے نے جڑا بندہ قل هو اللہ پڑھدا ہے، پڑھیے ہاں قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد. پھر پڑھیے قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد. میرے سونے سارے ایک باری تیجی بار پڑھو نا، قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد. تین بار میں تے تساں قل واللہ پڑھ لئیے. میرے پیغمبر دی صحیح حدیث دے مطابق ایتھے بیٹھے ہاں ہونے میرے پیغمبر دی صحیح حدیث دے مطابق اللہ پاک نے پورا قرآن پڑھن دا اجر عطا کرتا ہے. منٹ ایک نہیں لگا تے پورا قرآن پڑھن دا اجر مل گیا ہے. آمن لے قرآن دا کہنا جے تو جنت وچ گھر لینا، آمن لے قرآن دا کہنا جے تو جنت وچ گھر لینا. او چھڈ رسم رواج تمامی، او چھڈ گانے، چھڈ فلماں، چھڈ کنجر خانے، او چھڈ رسم رواج تمامی، پکار نبی دی قبول غلامی. اللہ دی قسمے ساٹے پلے کیے جو بھی ملے ہے قرآن دی برکت دے نال ملے آئے. اللہ جاندا سانو کو محلے دا بندہ نہ جاندا. ساڈے نال سونے سونے رات دے 2:30 بجے بجریاں پہ کٹدے نے لوگوں. ایک آدھی برکت ہے اے علماء کرام پورے ملک دے اندر جا رہے ہیں اور سونے رب دے قرآن دی برکت ہے. اس وقت میری اکھاں چوں آنسو آ گئے جدوں مدینہ منورہ دے اندر میں بھی بیٹھا تے حاجی عبد القیوم صاحب جتے میں لاہور خطبہ جمعہ
تکبیر مسجد والے وہ بھی موجود سن، دار کاکڑ صاحب بھی موجود سن، یہ 5-7 بندے میرے وال آئے، کہندے نے تسی قاری سمیع اللہ ساجد ہو؟ میں جی میں ہی ہاں سمیع اللہ ساجد۔ کہندا جناب اسی بنگلہ دیش دے ہاں، وہ دوسرے کہندے نے اسی انڈین ہاں، اسی تہاڈیاں یوٹیوب تو تقریراں سننے ہاں۔ اللہ جاندا کوئی آکاری نہیں، اکھاں ڈل پیاں۔ اللہ سونیا اے رات تیرے قرآن دی برکت ہے، محمد دے فرمان دی برکت ہے۔ مسجد نبی اندر بھی تعارف رب دے قرآن نے کرایا ہے۔ سونیا جے چاہتے ہو مرن تو بعد تہاڈی زندگی دا اکاؤنٹ کھل جائے، اپنے بیٹیاں نو قرآن پڑھاؤ، اپنی بیٹیاں نو قرآن پڑھاؤ، اپنے بیٹیاں نو قرآن تے چلاؤ، اپنے بیٹیاں نو ترجمہ القرآن پڑھاؤ، اپنے بیٹیاں نو اپنی بیٹیاں نو بخاری پڑھا، مسلم پڑھا، ترمذی پڑھا، ابن ماجہ، ابو داؤد نسائی۔ اوے تم مار جائے گا، تیرا پتر پیچھوں کہے گا ربنا اغفر لی والوالدی، اللہ مینوں بھی معاف کر دے تے میری امی ابو نو بھی معاف کر دے۔ ماں کتھے وے قبر دے اندر، باپ کتھے وے قبر دے اندر۔ میرے محترم میرے بھائی جان رانا صاحب دے والد محترم دنیا تو چلے گئے، دعا کرو اللہ انہاں بزرگاں دی قبر جنت دے باغاں وچوں باغ بنا جائے۔ انہاں نو پوچھو جنہاں دیاں ماواں دنیا تو ٹر گئیاں، او جنہاں دے باپ دنیا تو چلے گئے، میں تے یقین جانو بڑے بڑے علاقے اندر گیا ہاں تے بڑے بڑے صوبہ جناب شہراں دے اندر گیا ہاں، صرف ایک ہی گل سمجھ آئیے، کسے چیز دا مان نہیں، اگر بندے دا تعلق اللہ نال پکا ہے تے دنیا دی فکر ہی کوئی نہیں، دنیا دی فکر ہی کوئی نہیں۔ تیرا تعلق رب نال مضبوط ہونا چاہیے۔ میرے سونیو میں دس رہا، میرے پیغمبر نے فرمایا، حدیث نے کہا ہے قرآن بندے دا قبر دا بھی ساتھی ہے، قرآن بندے دا زندگی دا بھی ساتھی ہے، قرآن بندے دا حشر دا بھی ساتھی ہے، تے قرآن بندے دا جنت دا بھی ساتھی ہے۔ وہ سونیو میرے نبی نے ایک سورت دے متعلق فرمایا، توجہ فرمایا ان سورت من القرآن 30 آیتا شفاعت لرجل حتی غفر لہو، وہی سورت تبارک الذی، پڑھئے تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر۔ ترجمہ حدیث دا سنیے میرے بھائیو، سنو توجہ فرماؤ، سونا نہیں در میرے پیغمبر فرماندے نے تبارک، آپ فرمایا لوگو اِنَّا سورت من القرآن 30 آیا، اللہ دے قرآن دی ایک سورت ہے جدیاں اللہ نے 30 آیا، جدیاں اللہ نے 30 آیتاں بنائیاں نے۔ میرے پیغمبر نے فرمایا جڑا بندہ اس 30 آیات والی سورت دی تلاوت کردا ہے، میرے نبی فرماندے نے شفاعت لرجل، جدو قیامت والے دن ماں کم نہیں آئے گی، جدو باپ کم نہیں آئے گا، جدو تیاں پتر قیامت نو کام نہیں آن گئے، تے سورت بندے دا مقدمہ لڑن واسطے قیامت والے دن آ جائے گی۔ میرے نبی فرماندے نے کیڑی سورت ہے؟ وحیا پڑھئے ہاں، تبارک الذی، آواز میں نو آنی چاہیے دیئے، پڑھو سارے، تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر۔ فرمایا سورہ ملک ہے، قیامت والے دن بندے دی سفارشی بن کے آئے گی، مسلمان قرآن دے نیڑے آؤ، قرآن دے نال آیاں بہاراں، مسلمان قرآن دے نیڑے آؤ، قرآن دے نال آیاں بہاراں۔ او میں قرآن دے ایک ایک سپارے تو
تو صدقے پڑھو میں قرآن دے ایک ایک سپارے تو صدقے ہویا جس تے نازل اس پیارے تو صدقے ہویا جس تے نازل اس پیارے تو صدقے کلام خدا نو جنہ سین لایا کلام خدا نو جنہ سین لایا انہاں لئی جگ وچ بہاراں بہاراں پڑھو ہم مسلمان قرآن دے نیڑے آؤ قرآن دے نال آیاں بہاراں اللہ دی توحید دا نعرہ مارو ہاں کو نہیں ہوندا مولوی حلال ہو جائے تسی بول بس آگے بھی توحید دا بھی بار رسالت دا بھی مار دیو نا شان مصطفیٰ میرے سوڑے تبارک اللذی پڑھو خیر تبارک اللذی نزل الفرقان علی عبدی لیکونا للعالمین نذیرا میرے سوڑیو میرے محبوب علیہ السلام فرماندے نے جڑا بندہ قرآن دی صورت 10 مرتبہ ہاں جی پکھے دی لوڑی کو نہیں تسی میرے حال ویکھ دے رہو بات صحیح ہے فرمایا قرآن دی سورت اخلاص جڑا بندہ 10 مرتبہ پڑھ دے او دے نام دے جنت اندر محل بن جاندے نے جڑا جنت اندر جانا چاہندا ہے کل ہو اللہ پڑھے جڑا اٹاں دی بھی لوڑ کوئی نہیں سونے سیمنٹ دی ضرورت نہیں ہاں جے جنت دے اندر مکان بنانا چاہندے جے کل ہو اللہ پڑھیا کرو کی کریا کرو اے کل ہو اللہ جناب مشرکان دے سر تے تیر ہے ہاں قل هو اللہ احد نال اللہ کاری صاحب دی آخرت بہتر فرمائے اللہ کاری عبدالحفیظ صاحب فیصل آبادی اللہ انہاں دے درجات نو بلند فرمائے میں جدو دنیا تو گیا تو میں تیسرا کو چوتھا جمعہ پڑھایا انہاں دی مسجد ہے اللہ جاندہ ہے بندے دے آنسو ہی نہیں سن رک دے قل هو اللہ احد نال اللہ صمد اچھی شان والیا لم یلد ولم یولد نالے کفوان احد دو جہان والیا اللہ جاندہ کاری صاحب نے 65 سال اللہ دے دین دی تبلیغ کیتی ہے 65-70 سال اللہ دے دین دا پرچار کیتا ہے اوہ وہابیو مسلمانوں تے اہل سنت صاحب تے اہل حدیثو بندہ بندے تے راضی نہیں جے ہوندا بندہ کسے نو سونے دا بھی بن کے وکھا دے تے بندہ نہیں جے راضی ہوندا اوہ تو راضی کر رب نو راضی کر اوہ جس دن گئے نے 17 رمضان ماں دا بیٹا گیا ہے ماں دی وفات والے دن گیا ہے اماں عائشہ رضی ساری زندگی اماں عائشہ صدیقہ کر دیاں کاری صاحب دنیا تو چلے گئے وہ زکریا تائی بڑھے وارے تے بچڑے کون آتاندہ بولو اللہ زکریا تائی آج تے بڑے بڑے طرزاں لان آلے کاری صاحب دے خوب ہے لیکن کاری صاحب دا کردار بھی اپناؤ نہ مولوی اور رب دا واسطہ جے اور زکریا تائی بڑھے وارے تے بچڑے کون آتاندہ بڑھی بی گبی ہو گئی تے کون جے رون کا لاندہ لم یلد ولم یولد نالے کفوان احد دو جہان والیا میرے نبی فرماندے نے توجہ میرے ول آپ فرمان جڑا بندہ کل ہو اللہ 10 مرتبہ پڑھ دے او دے نام دا ایک محل جنت اندر تعمیر ہوندا ہے جڑا بندہ 20 مرتبہ کل ہو اللہ پڑھ دے او دے نام دے 2 محل جڑا مردہ 30 مرتبہ کل ہو اللہ دی تلاوت کر دے او دے نام دے 3 محل جڑا بندہ 40 مرتبہ پڑھ دے 4 محل جڑا بندہ 50 مرتبہ اللہ دے قرآن دی سورت اخلاص دی کل ہو اللہ دی تلاوت کر دے اون دے نام دے 5 محل جنت انج بن جاندے نے کہ حضرت عمر عرضاں کر دیں سونے واقعی فرمایا ہاں واقعی عمر اللہ جنت دے اندر محل وداندا ہے کل ہو اللہ پڑھنا تے حضرت عمر کہندے نے سونے محبوبہ میں تے پھر آرے لگا ویلا بیٹھا کل ہو اللہ ہی پڑھدا رہواں گا تے میرے نبی مسکرا کے عرض فرماندے نے عمر
ہاں پھر ہاں بالکل ٹھیک عمل ہے. آخر سونے محبوبہ میں تے پھر اللہ دی جنت دا کلا ہی مالک بن جاواں گا. میں تے اللہ دی جنت دا کلا ہی مالک بن جاؤں گا. میرے نبی فرماندے نے او سونے عمر تو قل ہو واللہ پڑھدا پڑھدا تھک تے سکنا میں لیکن کائنات دا رب تیرے جنت وچ محل بناندا کدی نہیں تھک سکدا. تبارک الذی نزل الفرقان علی عبدی لیکون للعالمین نذیرا. میرے سونے تیسرا عمل جنت دے اندر لے جان والا تیسرا عمل تھکے تے کو نہیں جے. کیوں جی تھکے تے کو نہیں نا. اللہ تو سارے مکہ مدینہ ایسے مہینے بخا دے. میری الفت مدینے سے یوں ہی نہیں میرے آقا کا روضہ مدینے میں ہے. آتے ہوں دی ہونی ہے نا تو انہوں. میری الفت مدینے سے یوں ہی نہیں میرے آقا کا روضہ مدینے میں ہے. میں مدینے کی جانب نہ کیسے کھچوں میرا دین اور ایمان مدینے میں ہے. اور توجہ پھول کھلتے ہیں. ہر خطیب انداز اپنا اپنا دعا کرو اللہ خطبائے مجاہد اسلام اور خطبائے حق نو اللہ سلامت رکھے. ہاں پھول کھلتے ہیں پڑھ پڑھ کے صلی علی جوم کر کہہ رہی ہے یہ باد صبا. ایسی خوشبو چمن کے گلوں میں کہاں جیسی خوشبو نبی کے پسینے میں ہے. میرے سونیو اللہ کو دعا کرو اللہ پاک قرآن دی تلاوت والا مستقل بڑھا دے. اور تیسرا عمل میرے پیغمبر فرماتے ہیں جڑا بندہ ماں باپ دا تابعدار ماں باپ دا اطاعت گزار جڑا بندہ اپنی امی تے ابو دا تابعدار اللہ پاک اس بندے نو ضرور جنت دا داخلہ نصیب کرے گا. اور میرے نبی فرماندے نے اے دے الٹ لان اللہ ملان والدیہ اللہ لانت کرے جڑا ماں باپ تے لان تان کردا ہے. اللہ جاندے مینوں اپنے بزرگ بھی نظر آندے پنے. تواڈے اندر ایسے بھی موجود نے میرے بزرگ ایسے بھی تسی موجود ہو جنہاں دے ماں باپ نو فوت ہویا 20 تے 30 تے 40 سال دا عرصہ دنیا تو گزر گیا ہے. میں پوچھیا بابا جی مولوی صاحب ہاں کدی اپنی امی بھی یاد آئی جے کہ نہیں آئی کدی اپنا ابو بھی یاد آیا کہ نہیں آیا. کہندا مولانا کیویں دی گل کیتی ہے کیڑا بندہ جنوں اپنی موئی ماں یاد نہ آندی ہوے اپنا فوت ہویا ابو یاد نہ آندا ہوئے. عید دا موقع آیا خوشی دے موقع تے اپنے ماں باپ دی قبر تے ٹر گیا پیراں پار بہ گیا تے اپنے تصور نال بول کے ماپیاں دی قبر نو کہندا ہے نی اماں پیاریے او نہ ویکھتے صحیح جدوں میرے کول پیسے آئے تے توں دنیا چھوڑ کے ٹر گئی. ابو پیاریا جدوں میرے کول کوٹھیاں چبارے آئے تے توں دنیا چھوڑ کے ٹر گیا. اور سنیا روندیاں اکھاں رہ جاندیاں نے پر فوت ہون والیاں ماواں کدوں آندیاں نے. اکھاں برسدیاں رہ جاندیاں نے فوت ہون والے ماں باپ پلا کدوں آندے نے. اکھاں روندیاں رہ جاندیاں نے کدوں آندا جے فوت ہون والیاں بہناں پلا کدوں آندیاں نے. اکھاں روندیاں رہ جاندیاں نے فوت ہون والے بھائی پلا کدوں آندے نے. ود ماں دے پیار نالوں کسے دا پیار نہیں لوکو ماں جیسا دنیا تے کوئی غم خار نہیں. ماں ایک ایسی ہے عظیم ہستی لگے ماں باج اپنی بیگانی بستی لب جائے ماں جتھوں ایسا کوئی بازار نہیں. لوکو ماں دے پیار جے
آ کسے دا پیار نہیں۔ میرے استاد محترم حضرت شیخ عبد المنان راسخ صاحب حافظہ اللہ، اللہ انہاں دی زندگی دراز فرمائے، آمین کہہ دیو۔ میں جامعہ دار الحدیث محمدیہ حافظ آباد انہاں کو میں درس نظامی پڑھدا رہا، میں اللہ دے فضل 4 سال حدیث دیاں کتاباں انہاں کو پڑھیاں نے۔ انہاں دے چچا جی نے مولانا سلیمان نصری صاحب حافظہ اللہ منڈی فروخ آباد والے، انہاں ماں باپ دی عظمت تے بڑے سادہ جے شعر پڑھے نے تے میرا دل کردا او میں تانوں سنا دینا جے تسی سن لو۔ کیوں جی سنا دیا؟ ماں ایک باغ بہشت دا بوٹا تے ٹھنڈیاں دس دیاں چھاں، ماں اے طرز انہاں دی اللہ پاک انہاں نوں صحت والی زندگی دے۔ ماں ایک باغ بہشت دا بوٹا تے ٹھنڈیاں دس دیاں چھاں، او در در تکے او پین انہاں نوں تے مر جان جنہاں دیاں ماں او ماپیاں والے او ماپیاں دے ول او ماپیاں فیصلہ آبادیوں او ماپیاں والے او ماپیاں دے ول تے 100 فریاد لے جاور مویا ماما مویا ماپیا باج یتیم نو مانے آپے رو کے چپ کر جاور او چڑکی نا او یتیم کسے نو او چڑکی نا او یتیم کسے نو تے مر گیا جندے باپ تے ماں تے اللہ باج یتیماں تائیں تے آس امید نہ کاہی ہندے دنیا تے لکھاں ساک لوگو پر نہیں جے ساک کوئی باپ دے ساک ورگا ہندے دنیا تے لکھاں ساک لوگو پر نہیں جے ساک کوئی ماں دے ساک ورگا اوہ پتر زمانے دا پاویں ولی ہووے پر نہیں جے نیک ماں دے کہ پیراں دی خاک ورگا تے مولانا محمد شریف الہبادی اللہ پاک انہاں دی قبر منور فرمائے مولانا شریف صاحب بھی فرماندے نے او ماں پیاں دی خوشبو اللہ او وکھری بنائی پائی میرا عثمان کمبو اللہ پاک دی اماں دی قبر منور فرما دے آمین کہہ دیو ابتسام میرا پتر بیٹھا ہے اے دے بھی ابا جی فوت ہو گیا نہ کیا تاندلے تو آیا اللہ پاک دے ابا جی دی قبر منور فرمائے او ماں پیاں دی خوشبو اللہ او وکھری بنائیے ماں پیاں دی خوشبو اللہ او وکھری بنائیے آمدی اس نو جس دے او دل دی صفائیے او بہشتے بریندہ بوٹا او ماں پیاں دا نائے او وکھری ٹھنڈ رب نے اس دنیا تے اللہ جاندہ کئیاں وچوں مندے جم پیندے نے کئیاں مندیاں وچوں چنگے جم پیندے نے دعا کرو اللہ سارے دیاں اولاداں نو دین والیاں بنائے میرے پیغمبر کو ایک بندہ آیا کہندہ سونے محبوبہ میں کمان والا ہاں تے میرا ابا میرا والد میرے پیسے چوری کر کے لے جاندا ہے توجہ میرے وال میرے پیغمبر نو آ کے اپنے بوڑھے باپ دیاں شکایتاں لا رہی ہے کہندہ سونے محبوبہ پیسے میں کمانا ہاں تے میرا ابو میرے پیسے چوری کر کے لے جاندا
جاندا ہے۔ میرے نبی فرماندے نے بلاؤ نہ اے جناب باپ نو، او بوڑھا بابا سفید داڑھی لے کے مسجد نبی دے اندر آ گیا ہے۔ میرے آقا فرماندے نے اوے بزرگا تیرا بیٹا تیریاں شکایتاں لا رہا ہے، میرے پیغمبر نو قرضاں کردا سونے محبوبا اے جڑا میرا بیٹا تانوں شکایتاں لاندا پیا ہے میریاں، اے دی بارے بھی سن لو، اس چھوٹا جہا سی تے مینوں کما کما کے کھواندا رہیا پلاندا رہیا، حتیٰ کہ میرے کول کدی پیسے نہ بھی ہونے تے میں اپنے پتر دیاں خواہشاں پوریاں کرن واسطے قرضے بھی چکدا رہیا واں۔ سونے محبوبا اج کمائیاں میریاں کھاندا کھاندا جوان ہو گیا تے میں کماندا کماندا بڈھا ہو گیا۔ سونے ویکھو میریاں ہڈیاں کمزور ہو گئیاں، میرے جناب جسم دی چربی ٹل گئی ہے، میں کما نہیں سکدا۔ سونے مینوں دسو نا اگر میں اپنے پتر دیاں کمائیاں نہیں کھانیاں تے دسو کدیاں کھانیاں نے؟ اگر میں اپنے بیٹے دے پیسے نہیں کھانے تے کدے کھانے نے؟ میرے نبی بھی رو پیا کیونکہ میرے نبی دی بھی تے امی کوئی نہیں، میرے نبی دا بھی تے ابو دنیا تو چلا گیا ہے۔ میرے نبی نے روندیاں روندیاں او صحابی دی کانٹ دے اوتے ہاتھ مارے ہے۔ آپ فرماتے ہیں اللہ دے بندیا ویکھ نہ تیرا بیٹا تیرا باپ تیرے واسطے کنا دکھی ہو گیا ہے، او جا جا تیرا مال بھی تیرے باپ دا ہے تے تو بھی اپنے باپ دا ہے۔ پتہ لگا امی ابو پتراں تھیاں دے پیسے چوری بھی کر کے لے جان تے ماپیاں دا کوئی گناہ نہیں، کیونکہ اے دے بارے اللہ پاک نے کہ اللہ تعبدوا الا ایاہ وبالوالدین، جڑے ماپیاں دے تابعدار پڑھو ہاں، وبالوالدین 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 احسانا۔ علامہ اقبال دا نام تے سنیا ہوئے گا، علامہ لندن اندر پڑھن واسطے گیا تے ماں سے آل کوٹو خط لکھ دیئے، میرے بیٹے آم تیریاں تعلیماں مکمل ہو گئیاں نے تے اپنی ماں نمانی نو بیڑ جا۔ آخر ماں خط لکھ دی قبران نو جا پئیے، ادھر ماں نو ادھر علامہ اقبال نو پتہ لگا علامہ تیری ماں تینوں بلان والی قبران دے اندر ٹر گئی ہے۔ ہن چونکہ علامہ شاعر سی نا، شاعر مشرق سی، ہن ماں دی محبت نہ لمبا تڑپیا، علامہ نے خط لکھنا شروع کرتا، علامہ نے شعر کہنے شروع کرتے، ہاں اب کس کو ہوگا وطن میں میرا انتظار، میرا خط نہ آنے سے اب کون ہوگا بے قرار، اماں مرکز پہ تیری لے کے یہ فریاد جاؤں گا، اماں جدو میں سیال کوٹ آواں گا تیری قبر تے دعا منگن تے ضرور آواں گا، اماں تیریاں خدمتاں کرنیاں مینوں نصیب نہ ہوئیاں، مرکز پہ تیری لے کے یہ فریاد جاؤں گا، اماں دعائے نیم شب میں اب کس کو یاد آؤں گا، اماں کے تہجد دے اندر تو دعاواں کر دی سیں، اماں میریاں تہجد دیاں دعاواں بھی مک گئیاں، تبارک الذی نزل الفرقان علی عبدہ لیکون للعالمین نذیرا۔ تے بعض عمل ایسے نے جڑے جناب جنت تو ڈکا لا دیندے نے، بعض عمل ایسے نے جڑے بندے دیاں نیکیاں ضائع کر دیندے نے، بندے دیاں نمازاں بھی ضائع، بندے دے روزے بھی ضائع۔ یقین جانو ساڈی الزام تراشی مک جائے نا ایک دوجے تے لان والی، اللہ جاندا بندہ ولی بن جائے، اسی ایک دوسرے نو الزام لا کے ذلیل کر دینے ہاں۔ میرے نبی فرماندے نے جڑا بندہ اپنے مسلمان بھائی دی عزت دا دفاع کردا ہے، اللہ اس بندے دی عزت دا دفاع کردا ہے، تے جڑا بندہ کسے دی عزت نو خراب کردا ہے اللہ انہوں خود نو خراب کر کے رکھ دیندا ہے۔
میں تانوں ایتھے ایک واقعہ سنانا چاہنا. ایتھے واقعہ کوئی عام نہیں, واقعہ میں قرآن دا سنانا چاہنا. ایک الزام میری ماں تے بھی لایا سی, سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا. ماں جی تے الزام کافرہ منافقہ نے لا دیتا ہے. ذرا تحمل نال پیار نال ادھر میرے دیکھ کے سنو. میں تہاڈی ماں دا تذکرہ کر رہا, عابد باپ دی عابدہ بیٹی دا تذکرہ کر رہا. میرے پیغمبر دنے بھی روندے نے تے رات نو بھی روندے نے. ہائے صحابہ بھی پریشان. اما عائشہ عرضاں کر دیاں نے, سونے اما بوبا اگر فرماؤ تے میں اپنے باپ ابو بکر دے گھر چلی جانیاں. میرے نبی فرماتے نے عائشہ جا چلی جا, تینوں اجازت ہے. اما عائشہ فرماتی ہیں میرا دل ٹوٹ کر کے رہ گیا ہے. اگے اللہ دے نبی نے کہنا تے نبی اگے میں کہنا تے اللہ دے نبی علیہ السلام نے فرمانا عائشہ رہن دے, کی کرنا ہی جا کے رہن دے تھوڑے جے لمحے واسطے چلی جا پھر واپس آ جا. ہن میں کہ اللہ دے نبی نے روکے ہی کوئی نہیں تے نال فرماندے نے جا عائشہ چلی جا, تینوں اجازت ہے. تے ادھر کچھ لمحے گزرے, کچھ دن گزرے, میرے پاک پیغمبر تے وحی دا سلسلہ بھی بند ہو گیا ہے. میرے نبی دی روندیاں دن دی دیہاڑی بھی گزر دیئے تے رات دیاں گھڑیاں بھی گزر دیاں نے. سنیو دعا کرو شاءاللہ کسے بیٹے تے الزام تراشی نہ ہو جائے. اللہ جاندہ عزتاں برباد ہو جاندیاں نے. میرے پیغمبر ایک دن اپنے صحابہ نو جناب مسجد نبی اندر جمع کیتا ہے تے مجمع لائی کھڑے نے. آپ فرماندے نے میرے صحابیو اوے مینوں دسو مینوں کی کرنا چاہیے. امنا ویکھو تہاڈا نبی کنا پریشان ہے, مینوں دسو مینوں کی کرنا چاہیے. انہاں منافقاں نے تے میرے گھر تک تہمتاں لا دتیاں نے. ویکھو تہاڈا نبی کنا پریشان ہے. کوئی گل کردا ہے تے کوئی گل کردا ہے. اوے یکتا مارکیٹ والے, عمر مسجد والے, فیصل آبادیو, میرے پیغمبر علیہ السلام اگے مظلوم بن کے پریشانی اندر کھڑے نے. ایک اٹھیا ہندا سونے محبوبہ تسی عائشہ صدیقہ نو طلاق دے دیو, اللہ بیویاں تانوں خور عطا کر دے گا. تے میرے نبی دی نظر چلدی پیارے عمر تے رک گئی ہے. فرمایا عمر اوے تو ہی بول دے, تیرے بولنے تے رب قرآن نازل کر دیندا ہے. ویکھ تیرا نبی کنا پریشان ہے. حضرت عمر رضی اللہ تعالی عنہ اٹھے عرضاں کردے نے سونے محبوبہ میں بہتیاں گلاں تے نہیں کردا, مینوں ایک جواب چاہیدا ہے. تسی عائشہ صدیقہ نال نکاح اپنی مرضی نال کیتا ہے یا رب دی مرضی دے نال کیتا ہے؟ فرمایا عمر تینوں پتہ ہے میں اپنی مرضی نال تے بول دئی کوئی نہیں. حضرت عمر رضی اللہ تلوار میان وچ باہر کڈ لئیے. عرضاں کردے نے سونے محبوبہ بس کر دیو, اج تو جڑا عائشہ صدیقہ اماں تے الزام لائے گا میں مار کے تلواروں دی تون لا کے میں تواڈے قدماں جو سٹ دواں گا. ہاذا بہتان عظیم, پڑھا ہاذا بہتان عظیم, ہاذا سونے محبوبہ تے عائشہ صدیقہ تے بہتان عظیم ہے. سونے مینوں اے دسو نا جڑا رب اپنے نبی دے چہرے تے گندی مکھی نہیں بین دیندا, نبی دے بستر تے گندی بی بی کن جان دوے گا. سونے تے بہتان عظیم ہے. میرے پیغمبر اٹھے تے فرمایا عمر اللہ تیرا بھلا کرے, تو تے اپنے نبی دادا غامی دور کرتا ہے. میرے پیغمبر چل دے دروازے ابو بکر اپنے سسرال پہنچے نے. میرے نبی نے دروازہ کھڑکایا, میں عرض کر دیاں نے میں دیکھنیاں جدوں بار دا دروازہ ہلدا ہے میں ویکھنیاں میرا سونا محبوب بھی آیا ہوئے گا. اللہ دے پاک پیغمبر نو ویکھیا کیوں جناب اتنا وقت گزر گیا ہے. ادھروں اللہ دے پیغمبر آئے, آپ نے فرمایا عائشہ مینوں دس دے جے تیرے کول غلطی ہو گئی ہے تے مینوں دس دے, میں اللہ کو معافی مانگ لواں گا. تے ماں فرماندیاں نے ماں جی عرضاں کردیاں نے میں رون لگ پئی تے میں
گیا سونے محبوبہ سارا جاگے گل کردا پر تسی تے نہ کر دے عائشہ میں مجبور ہاں اما عائشہ عرضاں کر دیاں نے سونیا ہن میں تھے کی کہواں میں تے تھے جملے بابے یعقوب علیہ السلام والے بولاں گی فصبر جمیل پڑھو ہاں فصبر جمیل واللہ المستعان علی ما تصفون سونیا میں تے صبر کران گی ماں جی فرماندیاں نے اتنی دیر نو اللہ دے پیغمبر خاموش ہو کے بیٹھ گئے نے میرے نبی خاموش ہو کے بیٹھے اللہ دے پاک پیغمبر دی پیشانی تے پسینہ آ گیا ماں جی فرماندیاں نے اللہ دے پیغمبر دے چہرے تے پیشانی تے پسینہ آنا پیغمبر دی وحی دی علامت ہویا کردا ہے میں سوچیا عائشہ تیرے رون دا مل پہ لگائی عائشہ دنیا کوئی مول پاوے نہ پاوے لیکن کائنات دا رب تے مول پا دیندا ہے او دنیا نہیں جے مول پاندی رب تے مول پاندا جے بندے دے اعمال دا میرا عائشہ عرضاں کر دیاں نے میں ویکھ رہی ہوں اپنے سونے نبی دے چہرے نو کیڑا چہرہ والضحا واللیل اذا سجا اما فرماندیاں نبی پاک دے چہرے تے پسینہ آ گیا پسینہ آنا سونے نبی تے وحی دی علامت ہویا کردا ہے تھوڑے جلمے گزرے ہیں میرے پیغمبر نالے اپنے اپنا پسینہ پہ صاف کر دینے تے نال فرماندے نے عائشہ تینو مبارکہ ہووڑ عائشہ تینو مبارکہ ہووڑ عائشہ تینو مبارکہ ہووڑ عائشہ تیری حرمت تے عزت دی خاطر اللہ نے سورت نور دیاں 18 تا تیری شام دے اندر نازل کر دیتیاں نے اما فرما دیاں نے میں روڑ لگ پئی میں کدی سوچیا بھی نہیں سی میں نمانی عائشہ دی عظمت تے قرآن آئے گا میں تے سوچیا سی بس جبریل نو رب بھیج کے تے میری سچائی بیان کر دوے گا میریاں بہناں تے ماواں بھی سن دیاں پئیاں سنو میرے جوانو سنو اما عائشہ عرضاں کر دی میری ماں کہنے لگی عائشہ اٹھ کے اپنے نبی دا شکریہ ادا کر میں کہا میں اس رب دا شکریہ ادا کرنیاں جس رب نے میری عظمت دی سچائی نو بیان کیتا ہے سونیو گل اینی ہے جڑا بندہ سچا ہووے انہوں کوئی کچھ نہیں ہو سکدا جڑا بندہ رب والا ہوندا ہے اللہ انہوں دنیا دیاں بھی بھلائیاں دیندا ہے اللہ آخرت اندر بھی کامیابیاں دیندا ہے دنیا دے اندر بھی عزتاں بڑھاندا ہے قبر اندر بھی کامیابیاں حشر اندر بھی کامیابیاں زندگی دا کی پتا جے کیڑے موڑ تے مک جاوے تے کیڑے موڑ تے سا پورے ہو جان قال اللہ تعالی تبارک الذی نزل الفرقان علی عبدہ لیکون للعالمین نذیرا وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین ہاں جی ہم کو اداس کر کے مہمان جا رہا ہے آنے کا کر کے وعدہ رمضان جا رہا ہے رمضان جا رہا پڑھو ہاں سارے ہم کو اداس کر کے ہم کو اداس کر کے ہم کو اداس کر کے مہمان جا رہا ہے آنے کا کر کے وعدہ رمضان جا رہا ہے رمضان جا رہا ہے رحمت کا یہ سمندر برکتوں
برکتوں کا یہ دریا، رحمت کا یہ سمندر، برکتوں کا یہ دریا، خوشیاں ہزار دے کر، خوشیاں ہزار دے کر ذیشان جا رہا ہے، خوشیاں ہزار دے کر، خوشیاں ہزار دے کر ذیشان جا رہا ہے، آنے کا کر کے وعدہ رمضان جا رہا ہے۔